ان کے خطاب سے پہلے ایک اعلان سماعت فرمائے۔ 27 اکتوبر بروز جمعۃ المبارک مرکز محمدی مولانا عبدالغنی محمدی صاحب والا، اس میں محفل حمد و نعت و ختم نبوت کانفرنس ہو رہی ہے۔ مولانا منظور احمد صاحب، قاری محمد حنیف ربانی صاحب و دیگر علماء کرام خطاب فرمائیں گے۔ اب خطاب کے لیے تشریف لاتے ہیں محترم جناب قاری محمد الیاس مدنی صاحب۔ حضرات محترم، الحمدللہ ان کے بعد حضرت مدنی صاحب تشریف فرما ہے، اور ان کے بعد مولانا وقاص احمد فاروقی صاحب لاہور سے پہلی مرتبہ وہ بھی ہمارے اس پروگرام میں تشریف لا رہے ہیں۔ انشاءاللہ بڑا ولولہ انگیز انشاءاللہ خطاب فرمائیں گے وہ بھی۔ حضرت مدنی صاحب کا بھی انشاءاللہ پہلی دفعہ یہ بھی تشریف لائے ہیں، ہم ان کو بھی خوش آمدید کہتے ہیں اور ان کا شکریہ بھی ادا کرتے ہیں۔ اور ان کے بعد وقاص صاحب کا خطاب ہوگا، اور ان کے بعد قاری محمد حنیف ربانی صاحب کا، اور سب سے پہلا بیان ڈاکٹر پروفیسر عبید الرحمان مدنی صاحب کا، اور انشاءاللہ آخری بیان پروفیسر ڈاکٹر عبدالرزاق ساجد صاحب۔ ابتدا بھی ڈاکٹر صاحب نے کی ہے اور آخری بیان بھی انشاءاللہ ڈاکٹر صاحب کا ہوگا، پروفیسر عبدالرزاق ساجد صاحب۔ باقی اس کے ساتھ ساتھ سٹی قیادت الحمدللہ تشریف فرما ہے، میں ان کا خاص طور پہ شکریہ ادا کرتا ہوں۔ محترم مولانا محمد عارف بصری صاحب، مولانا حافظ محمد عثمان اسحاق صاحب اور دیگر قائدین جتنے بھی تشریف لائے ہیں، اور اس طرح جتنے علماء کرام، جس طرح مراڑی والا سے محترم بھائی ابتسام مہر صاحب وہ قافلہ لے کر آئے ہیں، اور جتنے افراد بھی آئے ہیں، احباب آئے ہیں، اور جید علماء کرام کی بہت لمبی لسٹ ہے، ہم سب کا شکریہ ادا کرتے ہیں اور آپ احباب کے بھی مشکور ہیں۔ اور انشاءاللہ امید ہے کہ آپ پروگرام کے اختتام تک اسی طرح محبت کے ساتھ بیٹھیں گے، کیوں نہیں؟ ٹھیک ہے، جزاکم اللہ خیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے دے نال۔ سونا آمنہ دلال بڑا
صاحب جمال کون ملے اودے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اودے نال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون ملے اودے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں او دی انگلی دے اٹھے چل ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے او دے نال فوز و فلا دیا صد صد صدائی دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے پتھر زمانہ مارے سونا دعائیں دے او کریم المزاج کرے دلائیں اتراج او کریم المزاج کرے دلائیں اتراج کون ملے او دنال کون رلے او دنال کنڈے بچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا دشمنا دیاں دھیاں نومی چادرہ پواوے سونا او دشمنا دیاں دھیاں نومی چادرہ پواوے سونا او دی ملنی مثال وہ مشکل محال کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سجدے کریندہ آیا رب نو منیندہ آیا امت پیچھے سونا منتاں کریندہ آیا اس امت پیچھے سونا منتاں کریندہ آیا ایتے کرم کمامی میری امت بچاویں ایتے کرم کمامی میری امت بچاویں کون رلے او دنال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے او دنال سونا آمینہ دلال بڑا صاحب جمال کون رلے او دنال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ رب العالمین دا احسانی عظیم ہے جس رب العالمین نے انسان و انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہوں نے اج دی اے عظیم الشان اور فقید المثال سالانہ سیرت شافی محشر صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر پہلی مرتبہ حاضری دا موقع دیتا ہے میری مراد اس کانفرنس دے کنوینئر محترم شیخ مولانا فاروق آصف صاحب حفظہ اللہ انہوں دے رفقا احباب جماعت مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے تمام ذمہ داران اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے حضرات محترم دنیا دا اے دستور ہے انسان نو جن دے نال محبت ہوندی ہے جن دے نال بندے نو پیار ہوندا بندہ کوشش کردا ہے او دے نال رہن دی او دے کام آن دی او دا کہنا مندا ہے او دی ادا اپناندا ہے تے جدوں پھر بندہ اپنے محبوب دے نال رہندا ہے او دا کہنا نہیں موڑدا او دیاں اداواں اپناندا ہے پھر لوگ سوال بھی کردے کہ بھی خیر ہے او دے چ کی ویکھ لیا او دے پیچھے ہی لگا رہنا کی ویکھے ہر ویلے او دی ہی گلاں کردا رہنا او دی اداواں اپناندا رہنا کی ہو
تو یہ فطرتی عمل ہے کہ انسان بے ساختہ پھر اپنے محبوب دیاں تعریفاں کرن لگ پیندا ہے۔ او بھائی میں او دے لاگے ایویں نہیں لگا، میرا او دے نال پیار ایویں نہیں، او دیاں اداواں ہی بڑیاں سونیاں، او دے انداز ہی بڑے نرالے، او دیاں صفتاں ہی بڑیاں پیاریاں، او دا مزاج ہی بڑا سونا ہے۔ یہ فطرتی عمل ہے۔ ہن چونکہ تسی جنہیں آ کر کے بیٹھے ہو میرے سامنے، جنہیں علماء تشریف فرمانے نے میرے سمیت سانو ساریانو نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال بڑی محبت اور ہونی نہیں چاہیے۔ لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین، اونی دیر تک کوئی بندہ مومن مسلمان ہو ہی نہیں سکتا جنی دیر تک پوری کائنات تک اپنی جان تو بھی ود کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت نہ کرے۔ تو ساڈا سارے دا یہ دعویٰ ہے کہ سانو نبی پاک علیہ السلام دے نال دلوں جان تو محبت، تو پھر چونکہ اسی سونے نبی نو اپنا محبوب جاننے ہیں، پھر ساڈا حق بندا ہے بھی اسی سونے دیاں تعریفاں سنائیے، اسی سونے دیاں صفتاں سنائیے۔ میں جڑی آیت کریمہ تواڈے سامنے تلاوت کی تھی، اس مقام تے اللہ تعالی نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں 5 بڑیاں سونیاں سونیاں صفتاں بیان کی تھی، آپ دے 5 اوصاف بیان کیتے نے، 5 سونے سونے نام بیان کیتے قرآن اندر۔ آؤ ذرا میں حضور دیاں صفتاں تواڈے سامنے رکھیں، صفات مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرنیاں نے، تسی ذرا انتہائی توجہ نال ہم تنگوش ہو کے محبت و پیار نال سماعت کرو۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا، اور اللہ رب العالمین نے میرے نبی دیاں سونیاں سونیاں پیاریاں پیاریاں صفتاں بیان کیتیاں نے، بڑے وکھرے انداز نال، بڑے محبت دے انداز نال، بڑے پیار دے انداز نال بیان کیتیاں نے۔ حضرات محترم، اے محبت دی گل ہوندی ہے۔ اللہ نبی پاک علیہ السلام دا ذاتی نام محمد صلی اللہ علیہ وسلم، آپ دا ذاتی نام احمد صلی اللہ علیہ وسلم، مگر تسی پورا قرآن کھول کے دیکھو، اللہ دے قرآن دی تلاوت کر کے دیکھو، پورے قرآن پاک اندر ایک مقام بھی ایسا نہیں کہ اللہ تعالیٰ نے میرے نبی نو ذاتی نام تو مخاطب کیتا ہوئے۔ اللہ نے کتے دیا کیا، یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے کتے دیا کیا، یا احمد صلی اللہ علیہ وسلم۔ اینی اللہ نے جتھے بھی میرے نبی نو مخاطب کیتا، وکھرے نام نال وکھری صفت نال مخاطب کیتا۔ اے محبت دا انداز، پیار دا انداز تسی اپنے گھراں وچ وی ویکھدے رہندے ہو۔ ماں نو اللہ تعالی نے بیٹا عطا کیتا، اونے اپنے پتر دا نام عبداللہ رکھ لیا، عبد الرحمن رکھ لیا، مگر ماں اپنے پتر نو بلا دیئے عبداللہ کہہ کے نہیں بلا رہی، عبد الرحمن کہہ کے نہیں بلا رہی۔ بیخ دے رہی دیو کران در ماں دے علم اندرے میرے پتر دا نام عبداللہ یا عبد الرحمن ہے، مگر ماں پتر نو بلا دیئے میرا سونا پتر ہے، میرے قریب آجا، میرا چند مرگا بیٹا میرے قریب آجا، میرا ہیریاں مرگا لال میرے قریب آجا، میریاں اکھاں دا جناب سکون، میرے جگر دا ٹکڑا میرے قریب آجا۔ محبت اندر آکے انداز بدل دینے، عقیدت دے اندر آکے نام بدل دے پینے۔ ایجی کائنات دا رب میرے نبی نوی وکھرے وکھرے نامان دے نال سونیاں سونیاں صفتاں دے نال مخاطب کردہ ہے۔ ہدے فرمایا یا ایوہ المزمل، فرمایا یا ایوہ المدثر۔ ہدے اللہ تعالیٰ انج میرے نبی نو مخاطب کر دینے، فرمایا عزیز علیہ ما
عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. دیکھتے اللہ فرماتے ہیں انا ارسلناک شاہدا شاہدا مبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ تعالیٰ میرے نبی دیاں صفتاں بیان کر رہے نے. کتے میرے نبی نو عزیز آکھیا, کتے حریص آکھیا, کتے رؤوف آکھیا, کتے رحیم آکھیا, کتے شاہد کہہ کے بلایا, کتے مبشر آکھیا, کتے نذیر آکھیا, کتے داعی اللہ آکھیا, کتے سراج منیر آکھیا. وکھرے وکھرے ناماں نال پیاریاں پیاریاں ناماں نال پکاریا. تے میرے نبی دے نام سارے ہی بڑے سونے نے, بڑے پیارے نے. اگر تسی توجہ کرو نا گجرانوالہ دے پاسیو, خیالی بائی پاس سلامہ کانفرنس تے تشریف لے آن والے ہو, تے میں محبت دیکھ تو ترانہ سنا ماں آغاز اندر. سنا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. سنا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. نالے دے سینہ ٹھر جاوے, منہ میٹھا میٹھا کر جاوے. جنہاں دا میٹھا ہویا ذرا اونچی بولو خا. نالے دے سینہ ٹھر جاوے, منہ میٹھا میٹھا کر جاوے. نالے دے سینہ ٹھر جاوے, منہ میٹھا میٹھا کر جاوے. اس نام پیارے دی رب قسم اٹھائیے, دی عمر پیاری دی رب قسم اٹھائیے. سب نبیاں تو بد کے رب شان عطائیے. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. ورفعنا رب فرمایا ہے ناسانی کوئی بنایا ہے, ناسانی کوئی بنایا ہے. اس نام پیارے دے, اس نام دے اندر پر نور نظارے نے. اس نام دے اندر پر نور نظارے نے. اس نام دے اندر, اس نام دے اندر سرور تسارے نے. اس نام دے اندر سرور تسارے نے. سن نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. سن نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. اے وکھرا نام انعاماں چوں محبوب ہے نام انعاماں چوں, محبوب ہے نام انعاماں چوں. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. سونا نام محمد صلی اللہ سبحان اللہ سبحان اللہ. نالے دے سینہ ٹھر جاوے, منہ میٹھا میٹھا کر جاوے, منہ میٹھا میٹھا کر جاوے. اللہ اکبر. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام نامی اسم گرامی میرے اللہ تعالیٰ نے میرے نبی دے سونے سونے نامان دا ذکر کیتا ہے, آپ دی صفات وصاف حمیدہ دا ذکر کیتا ہے. توجہ کرے آجے, غور کرے آجے. اللہ فرما دے نے یا ایوہ النبی, اے میرے نبی, اے میرے پیغمبر, اے میرے رسول, انا ارسلناک شاہدہ. فرمایا اسی گلایا ہے, اسی بڑھایا ہے, اسی شریعت عطا کی دیئے. جملہ بڑا پیار والا جے. انا ارسلناک, دو مرتبہ اللہ فرماندے نے میں گلایا ہے, میں گلایا ہے, میں شریعت عطا کی دیئے, میں تنو نبیان دا امام بڑھایا ہے. اللہ اکبر. کتنی اپنائیت اس جملے اندر, کتنی محبت اس جملے اندر. مولا بابا جی شیخ القرآن رحمت اللہ تعالیٰ علیہ, بابا جی محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ رحمت واسعہ فرمایا کر دے سن, آیت کریمہ پڑھ دینا. انا ارسلناک شاہدا,
تے اللہ تعالیٰ کی کہندے نے میں گلایا ہے، میں گلایا ہے۔ جویں بندہ آوے سارا دن کام کر کے تھکیا گھر دے اندر تے بیوی بندے دے سامنے کھانا لیا کے رکھے تے بیوی پھر پوچھ دیے سناؤ کیسا بنیا تے بندہ کو آندا نا کمال ہو گیا، آج بڑا اچھا کھانا بنایا، کہندی میں بنایا ہی میں پکایا ہی میں پکایا تے ایکو واری ہے نا تے کہندی دو واری، کام چنگا ہو جائے تے بندہ فخر نال کہندا ہے میں کیتا ہے۔ تے اللہ تعالیٰ بھی محبت دے انداز وکھاندے نے انا ارسلناک شاہدا، میں گلایا ہے، میں گلایا ہے، میں تنو رسالت عطا کیتی ہے، شریعت عطا کیتی ہے۔ اللہ اکبر، فرمایا انا ارسلناک شاہدا، فرمایا سونیا اساں تنو شاہد بنایا ہے، شاہد۔ تے جان دیو گجرانوالہ دے باسیو نبی پاک دی صفت قرآن پاک اندر اللہ نے بیان کیتی ہے، شاہد میرے نبی دا ایک نام ہے، میرے نبی دی صفت بڑی پیاری۔ شاہد دا معنی کی ہے؟ شاہد دا معنی ہے شہادت دین والا، شاہد دا معنی ہے گواہی دین والا۔ میرے پیغمبر گواہ بن کے آئے نے، میرے نبی شہادت دین واسطے آئے نے۔ کس چیز دے گواہ بن کے آئے؟ اللہ اکبر، سب تو پہلے نمبر تے میرے نبی اللہ دی وحدانیت دی گواہی پیش کی تھی، اللہ دی الوہیت و ربوبیت دی گواہی پیش کی تھی۔ میرے نبی نے مشرکین مکہ نو دسیا لوگو اللہ رب العالمین دا کوئی شریک نہیں، وہ وحدہ لا شریک ذات ہے، وہ دا کوئی مد مقابل نہیں، وہ دا کوئی ہمسر نہیں، کوئی وہ دا ہم پلہ نہیں۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ اللہ ہی کوئی ہے، وہ بے نیاز ہے، وہ دے والدین بھی کوئی نہیں، وہ دی اولاد بھی کوئی نہیں، وہ دا ہمسر ثانی بھی کوئی نہیں، کوئی وہ دا شریک نہیں، لات بھی نہیں، منات بھی نہیں، عزا بھی نہیں، حبل بھی نہیں، ود بھی نہیں، سوا بھی نہیں، یعوق بھی نہیں، نصر بھی نہیں، نہ کوئی کرنی والا، نہ کوئی پرنی والا، نہ کوئی حجر والا، نہ کوئی شجر والا، نہ کوئی قبر والا۔ میرا اللہ پوری کائنات دا مالک، پوری کائنات دا خالق۔ میرے نبی گواہی پیش کر رہے نے، فرمایا لوگو پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے، جیڑا ازل تو کلا ہے، وہ دا کوئی شریک نہیں جے۔ میرے نبی نے گواہی پیش کی تھی، میرے نبی نے شہادت پیش کی تھی، لات منات دی عزا دی نفی کی تھی، ایک رب دی وحدانیت نو بیان کیتا۔ ایک گواہی میرے پیغمبر نے کدی اللہ دے گھر بیت اللہ کھڑ کے پیش کی تھی، کدی صفا پہاڑی تے چڑھ کے پیش کی تھی، کدی طیف دی بستی چ وڑ کے پیش کی تھی، کدی بدر دے مقام تے، کدی احد دے مقام تے، کدی خندق دے مقام تے۔ میرے نبی اللہ دی توحید دیاں گواہیاں دین دے پہنے، لہذا گجرانوالہ دے باسیو میرے نبی اللہ دی وحدانیت دے گواہ بن کے آئے، حضور نو شاہد مننا ہے کہ میرے نبی دی شہادت تے غور کر، میرے نبی دی اس گواہی تے غور کر کہ اللہ نو وحدہ لا شریک منیا کر، پیغام لوگاں نو دیا کر رب دی وحدانیت دا۔ اللہ اکبر، حضور گواہ بن کے آئے نے۔ ایتھے ہی بس نہیں، میرے پیغمبر زمین تے حضرات محترم اس دنیا دے اندر اللہ دی وحدانیت دے گواہ بن کے آئے۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دی بارگاہ دے اندر میرے نبی نبیاں دی نبوت دی گواہی پیش کرنگے، رسالت دی گواہی پیش کرنگے، نبیاں دے منہج و مشن دی گواہی پیش کرنگے، نبیاں دی دعوت دی گواہی پیش کرنگے۔ اللہ اکبر، حدیث پاک اندر آندا ہے اللہ رب العالمین دی عدالت اندر جدوں لوگاں نو جمع کر دیتا جائے گا کہ اللہ رب العالمین لوگاں نو سوال کرنگے، میں تاڑے کول اپنے نبیاں نو گلایا، رسولاں نو گلایا، انبیاء نو بھیجیا، پیغام دے کے گلایا، منہج و مشن دے کے گلایا، میرے نبی تنو پیغام دین دے رہے، تسی میرے نبیاں کی گل کیوں نہیں منی، تسی میری وحدانیت تے ایمان کیوں نہیں لے آندا؟ تے لوگ جڑے نے جڑے مشرک ہونگے انہاں نو اپنے انجام نظر آ رہا ہوئے گا، وہ مکر جان گے، جھوٹ بولن لگ جان گے۔ اللہ دی نبیاں سانو گواہی دیتی کوئی نہیں، سانو پیغام پہنچایا ہی کوئی نہیں، ساڈے تک میسج پہنچے ہی کوئی نہیں۔ اللہ انبیاء دی جماعت نو بلا کے سوال کرنگے، انبیاء دی جماعت میں تنو اپنا رسول بنایا، پیغمبر بنایا، تسی میرا پیغام کیوں نہیں لوگاں تک پہنچایا؟ حضرت نوح علیہ السلام نو پوچھیا جائے گا، کہیں گے اللہ جی اسی توڑا پیغام پہنچاندے رہے ہیں، دن بھی توڑی توحید بیان کی تھی، رات بھی توڑی توحید بیان کی تھی۔ اللہ سونیا محبوبہ، اللہ سونیا اسی تے پیغام پہنچاندے رہے مگر انہاں ساڈی منی کوئی
کوئی نہیں. ایتھے روک کے ذہن وچ گل رکھ لو, میرا اللہ عالم الغیب ہے, اللہ دے علم اندر ہے. نبی پیغام پہنچاندے رہے نے, اللہ جاندے نے کہ اے لوگ نبیوں نوں جھٹلاندے رہے نے, مگر اللہ تعالی نے مندر کیوں بنایا ہے؟ اے سوال و جواب کیوں ہو رہے نے؟ اللہ نے میرے نبی نوں شاہد بنایا ہے. حضور دی عظمت نوں اللہ بلند کرنا چاہ رہے نے, میرے نبی دی صفت نوں واضح کرنا چاہ رہے نے. فرمایا انبیاء دی جماعت اگر تسی واقعی میرا پیغام پہنچاندے رہ جے کہ میرے کول کوئی گواہ لے کے آؤ, کوئی ہے تہاڈی شہادت دین والا, گواہی دین والا, واقعی تسی میرا پیغام پہنچایا ہے. اللہ اکبر. نبی کہن گے اللہ جی ساڈے کول گواہ موجود ہے. کون ہے تہاڈا گواہ؟ اللہ اکبر. میں قربان جاواں, انا ارسلناک شاہدا, میرے نبی شاہد بن کے آئے. شاہد. نبی کہن گے اللہ سونیا, حضرت نوح علیہ السلام کہن گے اللہ جی گواہ ساڈے کول موجود نے. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گواہی دین گے ساڈی کہ اسی تہاڈا دین لوگاں تک پہنچایا ہے, پیغام لوگاں تک پہنچایا ہے. حضرات محترم حضور فرماندے نے مینوں بلایا جائے گا کہ میں اللہ دی بارگاہ اندر نبیاں دی گواہی پیش کراں گا. اللہ تیرے نبی سارے تیرا پیغام پہنچاندے رہے, مگر انہاں لوگاں گل نہ منی. پیغام پہنچان کے میرے پیغمبر خیالی بائی پاس تے آن والے ہو, گجرانوالا دے باسیو گردنوا تو آن والے ہو, ایتھے ایک گل ذہن نشین کرو. بعض دفعہ ساڈے کوئی سادے بھائی اس دا غلط فہمی لے کے چلے جاندے نے, لو جی یہ تو تے اے سمجھ آ رہی ہے کہ حضور شاہد بن کے آئے نے. شاہد دا معنی ہے گواہی دین والا. گواہ تے او ہوندا ہے جڑا کوڑ ہوے تے پھر گواہی پیش کردا ہے کہ اللہ دے نبی نبیاں دی گواہی پیش کر رہے نے. اے دا مطلب ہے نبیاں دے دور اندر اللہ دے نبی موجود سن. اے دا مطلب ہے کہ اللہ دے نبی ہر جگہ موجود ہوندے نے, حاضر ناظر ہوندے نے. نہ سنیا ایتھوں غلط فہمیاں نہیں لے کے جانیاں, غلط فہمیاں دا ازالہ کر کے جانا ہے. ازالہ اے سٹیج ذمہ دار سٹیج ہے, ذمہ دار جماعت دا سٹیج ہے. ذمہ داری نال گل کر رہا ہاں, تیری غلط فہمی دا ازالہ کراں. تین گلاں تیرے سامنے رکھاں اس غلط فہمی دے ازالے واسطے. انشاءاللہ تیرا دل بول کے آکھے گا گل حق والی تے سچ والی ہے. توجہ کریا جے, غور کریا جے. پہلی گل تے غور کرو نا. اللہ اکبر. ذات محترم اللہ دے قرآن دی دلیل پیش کرنا. اللہ فرماندے نے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ رسول مصدق لما معكم. اللہ اکبر. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل کیتا. اللہ اکبر. اللہ فرماندے نے عالم ارواح اندر اسی نبیاں دا اللہ اکبر نبیاں دے کولوں ایک وعدہ لیا. سارے نبیاں نوں جمع کر کے انبیاء دی امت تو وعدہ لیا, اے انبیاء دی جماعت اسی تانوں نبوت عطا کران گے, رسالت عطا کران گے, مگر یاد رکھو ثم جاءکم رسول, جدو میرا آخری نبی آ جائے, رحمت والا نبی آ جائے, پھر تسی اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے, اپنیاں گلاں نہیں سنانیاں, بلکہ میرے نبی دی اتباع کرنی ہے. اللہ اکبر. کی سمجھ آئی؟ اوے اللہ اپنے نبیاں نوں کہہ رہے نے جدوں تسی نبی بن جاؤ, رسالت لگ جائے تے پھر میرا نبی آ جائے, تسی اپنیاں رسالت دیاں کتاباں ٹھپ دینیاں نے, تسی اپنی رسالت لوکاں نوں نہیں سنانی, اپنی نبوت دا پیغام نہیں دینا, میرے نبی دی نبوت دا پیغام دینا ہے. حضرات محترم جدوں اللہ دے نبی دے آن نال باقی نبوتاں دی نبیاں دی باقی رسالتاں نوں اللہ تعالی نے حضرات محترم میرے پیغمبر دی رسالت نبی پاک دے لے آئے دین نوں سارے ادیان تے غالب کر چھڑیا ہے. جدوں حضور دے آن نال باقی نبیاں دی نبوت جڑی اللہ فرماندے نے تہاڈی نبوت ختم ہو جائے گی, تسی میرے نبی دی پیروی کرنی ہے. تے جدوں اللہ دے نبی انہاں نبیاں دے دور وچ موجود سن, پھر تے انہاں دی رسالت ہی ختم ہو گئی, نبوت ہی ختم ہو گئی. جدوں رسالت ہی نہیں پھر جواب کادا تے سوال کادا. نا ویر جی غلط فہمی دا نہ کرو. دوسرا پیغام دیواں حضرات محترم تے میں بھی چنگی طرح جاننا کہ اللہ دے نبی اللہ دی توحید سناندے رہنے, تسی بھی چنگی طرح جان دیو. تسی کہنا جی کیویں پڑھیا نہیں اللہ دا قرآن, سورہ مریم قرآن پاک اندر, سورہ ابراہیم قرآن پاک اندر, سورہ آل عمران قرآن پاک اندر, سورہ یوسف قرآن اندر,
سورہ یونس قرآن اندر، سورہ انبیاء قرآن اندر، سورہ نوح قرآن اندر اللہ نے نبیان دے قصے بیان کیتے، نبیان دی سیرت بیان کیتی، نبیان دا منہج بیان کیتا، نبیان دے آن دا مقصد بیان کیتا۔ قرآن دی ذریعے اسی جاننے ہاں، تسی جان دیو کہ اللہ دے نبی توحید سنان دے رہنے، کہ پھر اللہ دے نبی دے تے سینے تے رب نے قرآن نازل کیتا ہے۔ میرے نبی کیوں نہیں جان دے تے میرے نبی کیوں نہ انہاں دی گواہی پیش کرنگے؟ تیسری گل کراں تے ٹھپا لا کے تینوں گل سمجھا دیواں۔ اللہ تعالیٰ فرماندے نے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین فرماندے نے میرا سونا اپنی مرضی نال بولدا ہی نہیں، اسی بلانے ہاں میرا سونا تاں بولدا ہے، تے پھر گل ہی مک گئی۔ اللہ بلائی جان گے، میرے نبی نبیاں دی گواہی دتی جان گے۔ اللہ اکبر، بڑا مک گیا، غلط فہمی نہیں جانی۔ میرا نبی بولدا ہی اللہ دی مرضی نال، اوے جدوں بولیا خدا اودوں نبی بولیا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، اللہ کے جبریل کے اعلان بازو پر کر لیں، نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، حاجت روا مشکل کشا، حضرت مولانا قاری الیاس مدنی صاحب۔ جدوں بولیا خدا اودوں نبی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا۔ ایک لفظ بھی کولوں نہیں کدی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا۔ اپنی مرضی نال نہ بولے، جد بھی بولے موتی رولے، جد بھی بولے موتی رولے۔ او سونا بغی دے سوا نہیں کدی بولیا، جدوں بولیا خدا اودوں نبی بولیا۔ اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا، سونیا اساں تانوں شاہد بنایا ہے زمین تے میرے نبی دنیا اندر اللہ دی وحدانیت دے گواہ، قیامت والے دن نبیاں دی نبوت دی گواہی پیش کرنگے، منہج دی گواہی پیش کرنگے۔ تے جان دیو گجرانوالہ دے باسیو، قیامت والے دن میرے نبی شافی معاشر جو بن کے آئے نے، حضور ایمان والیاں دے ایمان دی گواہی بھی پیش کرنگے، ایمان والیاں دے ایمان دی گواہی۔ آقا فرماندے نے میں اہل ایمان دی گواہی پیش کراں گا، شاہد جو اللہ نے بنایا ہے۔ لہذا ایمان والے ہو میرے نبی نال پیار کریا کرو، اللہ دے نبی نال محبت کریا کر، میرے نبی دا کہنا نہ موڑیا کر، حضور دی تابعداری وچ زندگی گزار۔ وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ اللہ فرماندے نے میرا نبی جو دے دے وہ لے دیا کرو، جتھوں میرا نبی روک دے وے اتھوں روک جایا کرو۔ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا، سٹیج تے ماشاءاللہ علماء تشریف لے آ رہے ہیں، زیارتاں کرو، میری گل تے ذرا غور بھی کرو۔ اللہ اکبر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم آقا شاہد بن کے آئے، ایمان والیاں دی ایمان دی گواہی پیش کرنگے۔ لہذا سانوں ہی چاہیے اس نبی نال وفاواں کریے، اس نبی نال پیار کریے، اس نبی نال محبت کریے۔ اللہ دیا بندیا اج برادری اگے کر کے نبی پاک دی حدیث پیچھے کر دینا ہے، اج سجنا نو راضی کرنے واسطے حضور دے فرمان نو رد کر دینا ہے، اج خاندان وچ نہ کچی رکھن واسطے میرے نبی دی حدیث نو کنڈ کر دینا نہ کریا کر، تینوں زیب نہیں دیندا۔ اللہ دے نبی نال وفاواں کریا کر، میرے نبی دی وفا تے ویکھنا، میرے نبی دا پیار تے ویکھنا۔ ایڈا اونچا اللہ نے مقام دیتا ہے، اللہ تعالی نے اولاد آدم دا سردار بنا دیتا ہے، پر میرے نبی پھر بھی تیرے ایمان دی گواہی پیش پہ کر دینے، تیرے سفارشی بنتے پہنے اللہ دی عدالت اندر۔ تو کیوں بھول جانا ہے نبی پاک دیاں وفاواں؟ ایک پاسے میں تینوں ایڈا چنگا جاننا گجرانوالہ دے باسیا، میں کئی بزرگاں نو ویکھیا ہے اپنی اولاد نو سامنے بٹھا لین گے تے کہن گے میرے بچیوں میری زندگی دا پتہ کوئی نہیں، میں مر بھی جاواں نا، فلاں جڑا چودھری ہے او دا تسی ادب کرنا ہے، او دا تسی حیا کرنا ہے، او دی تسی قدر کرنی ہے۔ بابا جی کادے لئی اپنی اولاد نو اینی نصیحت کر دے جے کہ بابا کہندا پتر اسی خاندانی لوگ ہاں، خاندانی جدوں ساڈے
ساڈے تے اوکھا ویڑا آیا سی او بندہ ساڈے کام آیا سی تے جڑے مصیبت دے وقت کام آون انہاں نوں بھلانا نہیں چاہیدا اپنے محسنین نوں یاد رکھنا چاہیدا ہے اولاد نوں سمجھاندا پیا پتر انہاں دا احسان نہ بھلایا جے بابا جی بڑی چنگی گل ہے ویر جی بڑی اچھی بات ہے مگر میرا بھی ایک نقطہ سامنے رکھ لو ایک سوال میں بھی کرنا چاہنا اوے دنیا بھی کسے مصیبت دے ویلے ایک باری کوئی تیرے بندہ کم آ جائے نا تو اپنی اولاد دی نوکر بنان نو تیار ہو جانا ہے او دی خادم بنان نو تیار ہو جانا ہے تے کدی سوچی آئی اوے میدان معاشر اندر جدوں کوئی تیرے کام نہیں آئے گا ادو کملی والا تیرے کام آئے گا جدوں کوئی تیرے دکھ نہیں ونڈائے گا ادو میرا نبی تیرے دکھ ونڈائے گا جدوں کوئی تینوں سینے نہیں لائے گا ادو میرا نبی تینوں سینے لائے گا اوے برادری پیچھے حدیثاں نوں کانڈ کرن والے برادری کام نہیں آئے گی سجن کام نہیں آن گے 50,000 سال دا طویل دن ہوئے گا میدان محشر اندر انج سورج لوکاں نوں تانبے دی طرح تپاندا پیا ہوئے گا پیراں دے اندر جُتی نہیں تے تیرے نرم و نازک وجود تے لباس نہیں ہوئے گا لوگ اپنے پسینے دے اندر ڈوبدے تیرتے پہ ہون گے حتیٰ کہ سکا باپ کہے گا اللہ شک میری ساری اولاد جہنم اندر پر مینوں جہنم تو بچا لے اللہ میں جہنم وچ نہیں جانا چاہتا باپ جواب دے گیا ماں جواب دے گئی سجن جواب دے گئے حتیٰ کہ کاریاں مندسن ساجد صاحب تنو حدیث سنا رہے سن نبی بھی جواب دے جان گے سارے ولی بھی جواب دے جان گے کہ سارے لکھی دکھی ہو کے میرے نبی کو لا جان گے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں گے ڈھونڈیں گے سبھی حشر میں کہ سرکار کہاں گے سرکار پکاریں گے گناہگار کہاں ہے سرکار پکاریں گے گناہگار کہاں گے اللہ اکبر میرے نبی شافی معاشر نے میرے نبی قیامت والے دن بڑے ایمان دی گواہی پیش کرنی ہے ایمان والیا کدی اولاد نو اے وی گل سمجھایا کر پتر مردہ مر جائیں پر اللہ دے نبی دی نافرمانی کدی نہ کری پتر جویں دے مرضی اللہ تا جاون اللہ دے نبی دی حکم تولی کدی نہ کری کدی اے وی پیغام اولاد نو سمجھایا کر کدی اے وی نصیحت اپنی اولاد نو کریا کر میرے نبی ادوں کم آنا ہی جدوں کسے کم نہیں آنا کسے کم نہیں آنا اللہ اکبر جے کہو تے میں تہاڈے سینے ٹھارنا پھر اوے دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اے سیرت شافی معاشر سالانہ کانفرنس چان والے ہو لے جو پیغام اہل حدیث دی ادنا جے خادم دا جاؤ پیغام مرکزی جمعیت اہل حدیث دا ہاتھوں کو بلند کرے اللہ کی کبریائی کا اعلان کوئی بازو نیچے نہیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ حاجت روا مشکل کشا حضرت مولانا قاری الیاس مدنی صاحب آؤ دعوت فکر یہ دعوت اہل حدیث ہے سیرت شافی معاشر صلی اللہ علیہ وسلم آؤ اہل حدیث دی دعوت نوٹ کرو چھڑو انہاں جبیاں کبیاں پیورنیاں پرلیاں نو آؤ اندے لڑ لگیے جنہیں قیامت نو بھی نہ نہیں کرنی جنہیں قیامت نو نال ٹر پینا سارے چھڑ جان گے میرا نبی تینوں تنہا نہیں چھڑے گا اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے تاں ہی تے اسی ارلے پرلے سارے چھڑے نے تے اس نبی دے لڑ لگ گئے انہوں اپنا پیر بنا لیا پیر آج لوگ سانو پوچھ گئے بھابیو تہاڈا پیر کون ہے تہاڈا پیر کون ہے اے میں تانوں نعت جڑی سنا رہا ہاں اے تسی سن لو تے یاد کر لو تے میسج بنا لو جدوں کوئی سوال کرے تہاڈا پیر کون ہے تسی انہوں جواب دے اندر نعت سنانی ہے اللہ اکبر دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ہے میرے پیر نے رب نو منا لینا ہے جملہ بڑا پیارا سینے ٹھر جانے نے تو اڈے او ساڈے ورگیاں گناہگاراں نو ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا سن گھٹ کے سینے لا لینا ہے ماشاءاللہ ماشاءاللہ مولانا سرفراز نجمی صاحب جتھے ملن بڑی محبت کر دیں اللہ صحت علی لمبی زندگی عطا فرمائے عمرہ کر کے آئے نے، اللہ قبول فرمائے، اللہ سانو ہی لے جائے، تسی جانا ہے کہ نہیں جانا؟ جانا ہے؟ جانا ہے، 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 تسی جانا کہ نہیں جانا؟
اللہ تانوں سارے نو لے جائے حضرات محترم غور کرے آجے توجہ کرے آجے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا ساڈا پیر کونے اوتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی بس پیر میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے مرشد نو اپنا سردار بڑا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے چک چک اڈیاں لوکی ویکھن گے چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا اے شان مولانا فاروق قاسم صاحب میں اکثر کہنا اللہ کی تے اتھے دیوے نہ اجازت تے میں پھر لوکاں نو پھاڑ پھاڑ کے کہاں ہون ساڈا آیا ہی ساڈا چک چک اڈیاں لوکی ویکھن گے اے شان والا کون آیا جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینے بسم اللہ پڑھ کے اٹھا لینے اتے کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فروز سی جتے سونا جلوہ فروز سی جس جام کو سردہ پی لینے انہوں رب نے تے اپنا بڑا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے گجرہ والا دے باسیو سبو آس پاس بندے تو نو کھڑے ہونے نے زوڑا دے ہوتے کئی بندے چوکے کھڑے انہوں نے لب کے لے آؤ نہ آؤ انہوں نے سبحان اللہ کہنے دا ٹیم آ گیا ہے محبت دی گال سنا میں بڑا پیارا جملہ ہے میں منیا جنت بہوں سونی میں منیا جنت بہوں سونی پر اس دن اس تے عروج سی پر اس دن اس تے عروج سی کس دن جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سنیارا ڈیرا لا لینے سنے امتیاں ڈیرا لا لینے او ساڑے ورگیاں گناہگارانو سنے گھٹ کے سینے لا لینے اللہ اکبر میں قربان جاما اللہ فرمان دینے اِنَّا أَرْسَلْنَا کا شاہدہ اسا تنو شاہد بنایا ہے میں گلنا باقی بھی تنو سنانیاں نے بگرنا شاہد تی تقریر ہوندی جائے گی حضور شاہد بن کے آئے گواہی دین واسطے اللہ دی وحدانیت دے گواہ نبیان دی رسالت دے گواہ ایمان والیاں دے امام دے گواہ اگے اللہ فرما دینے شاہدم و مبشرہ سنیا اسا تنو مبشر بنایا مبشر دمانی کیے اللہ اکبر مبشر دمانی بشارتہ دین والے خوشخبریاں سنان والے میرے پیغمبر مبشر بن کے آئے نے حضرات محترم تیرا نبی لوگاں نو خوشخبریاں سنایا کردا سی بشارتہ دیا کردا سی تسی بھی لوگاں نو خیر دیا خبریں سنایا کرو تسی بھی لوگاں نو بھلائی دی خبر سنایا کرو میرے نبی مبشر بن کے آئے نے اللہ اکبر اللہ دی رحمت دیا خوشخبریاں میرے نبی نے سنائیاں جنت دیا نعمتاں دیا خوشخبریاں میرے نبی نے سنائیاں جہنم تو عذابی دیا خوشخبریاں میرے نبی نے سنائیاں صحابہ نو جنت دیا بشارتاں میرے نبی نے سنائیاں ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبیدہ بن جراح فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ بدر والے جنتی احد والے جنتی خندق والے جنتی میرے نبی جنت دیا بشارتاں سنائیاں میرے نبی نے خوشخبریاں سنائیاں امت نو اللہ اکبر گجرا والا دے باسیو حضور مبشر بن کے آئے نے بشارتاں دین آئے نے خوشخبریاں سنان آئے نے تسی کہنا ہے مولانا اے تے نبی پاک نے صحابہ نو جنت دیا بشارتاں سنائیاں نے خوشخبریاں سنائیاں نے تے ساڈے واسطے کی خوشخبری ہے تسی بھی لے جو خوشخبری توجہ کرے آجے غور کرے آجے
مسلمان بھائیو آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ مینوں دو چیزاں دی گارنٹی دے وے دو چیزاں دی ضمانت دے وے میں اللہ دا نبی اونوں جنت دی ضمانت دینا جنت دی ضمانت دو چیزاں دی ضمانت دے چھڈو نبی پاک جنت دی خوشخبری سنا رہے نے ضمانت دیندے پے نے اے چھوٹی جی گل تے نہیں نا کہ اللہ دے نبی تیرے ضمانتی بن جاون اے بڑی وڈی گل ہے ایتھے کسے بندے دے کول کوئی بڑا کام ہو گیا بڑا مسئلہ بن گیا وہ آندا مینوں ٹینشن کوئی نہیں یار ایڈا بڑا مسئلہ بنیا ہے ایڈا بڑا تیرے تے کیس پہ گیا ہے تے تو آندا مینوں ٹینشن کوئی نہیں آندا جی مینوں کادی پریشانی ایم پی اے میرا یار ہے ایم این اے میرا رشتہ دار ہے فلاں وزیر میرا سجن بیلی وزیر صاحب دا فون جانا ہے مسئلہ حل ہو جانا ہے ایم پی اے صاحب دی کال جائے گی ایم این اے صاحب دا پیغام جائے گا میرا کیس ہی خارج ہو جانا ہے اوے دنیا دے لیڈر تے وزیر تے مشیر جی دے سجن بیلی ہومن ضمانتی ہومن اونوں ٹینشن کوئی نہیں تے مینوں ایمان نال دس او دا کڈا اونچا شان ہوئے گا جدا ضمانتی آمنہ دا لال ہوئے گا جدا ضمانتی میرا پیغمبر ہوئے گا جدا شفارشی میرا پیغمبر ہوئے گا قربان جاواں نبی پاک ضمانت دیتی ہے کادی ضمانت جنت دی ضمانت دیتی او جنت جی دے وچ ہمیشہ جوانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ زمردی زمینہ زمینہ تے بچھیاں سبز رنگ کلینا کلینا تے ریشم دے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا بگے نے اندازہ نہ جنت دا تسی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے اس جنت دی ضمانت دیتی ہے آقا فرماندے نے دو چیزاں دی گارنٹی دیو ضمانت دیو اللہ اکبر کیڑیاں کیڑیاں فرمائے کہ اپنی زبان دی گارنٹی دے چھڈو دوسرا اپنی شرمگاہ دی گارنٹی دے چھڈو جیڑا بندہ انہاں دو چیزاں تے پیرا دے وے انہاں دی حفاظت کرے اللہ دے نبی جنت دی ضمانت دیندے نے خوشخبریاں جنت دیاں ہن ویر جی تہاڈا میرا کام ہے کہ اسی اپنی زبان نو کنٹرول وچ رکھیے اسی اپنی شرمگاہ نو جائز استعمال کریے اللہ اکبر حضرات محترم زبان تے پیرا دیا کر یہ زبان بڑی عجیب چیز ہے یہ زبان بندے نو تخت تے بھی بٹھا دیندی ہے یہ زبان کھیاڑی چوک وچ بندیاں نو جتیاں بھی مرا دیندی ہے یہ زبان بڑی عجیب چیز ہے یہ زبان نے کئیاں بندیاں نو اللہ دی عدالت تے چھڑا دینا ہے کہ کئیاں نو پھڑا دینا ہے زبان تے پیرا دیا کر یہ زبان بڑی عجیب چیز ہے یہ زبان نے پراواں کولوں پرا کھولے نے یار تو پرانل کیوں نہیں بولدا آندا جی میں کیویں بولاں بازار وچ مینوں گالیاں بڑیاں دتیاں نے بڑا بندہ بولیا بس میرا مرنا پرنا مک گیا اور تیری زبان پرا کھولیا تیرے کولوں تیری زبان رشتہ دار کھولے تیرے کولوں تیری زبان تیری پہچان علیحدہ بنا چھڈیے جان دیو گجرانوالہ دے باسیو یہ زبان بندے دی پہچان ہوندی ہے شناخت کروا دیندی ہے زبان بندے دی ویکھدے نہیں دے معاشرے دے اندر جویں دی تیری زبان ہونی ہے اونج دا ہی تیرا تعارف ہونا ہے معاشرے اندر جویں دی تیری زبان ہونی ہے اونج دی تیری شخصیت لوگاں دے سامنے ہونی ہے زبان بندیاں دی پہچان کراندی جے ایک مثال دے کے گل سمجھانا اے تواڈے خیالی چوک دے اندر حضرات محترم ایتھے ایک بندہ فروٹ دی ریڑھی لا کے کھڑوندا ہے کسے بندے اون نال ملاقات کرنی ہے ایک بندہ آیا او لاہور سائڈ تو آ رہا ہے سامنے اونے آنا ہے ملاقات کرنی ہے مگر اونے کی کیتا بائی پاس تے نہیں آیا او جناب جی ٹی روڈ والوں شہر والوں آیا ادھروں آ کے شیخوپورہ روڈ تو ملاقات پیا کردا ہے اوے بھائی تو سیدھا آندا چاندے کنے تو ایتھے ملاقات ہو جانی سی تو ایڈا بڑا پاک قادری آیا ہے او کہن لگا بھائی پتہ مینوں بھی ہے مگر اے جتھوں کول شروع ہوندا ہے ایتھے ایک بندہ بیٹھا سی میں ویکھ کے اونوں مڑ گیا اونوں ویکھ کے کیوں مڑیا ہے اکھیوں دی زبان بڑی گندی ہے بڑی فاس زبان استعمال کردا ہے ایسی زبان او دے فتنے تو بچن واسطے او دے شر تو بچن واسطے میں راہ ہی بدل کے آ گیا سائڈ ہی بدل کے آ گیا کیوں جی
آخر زبان گندی ہے بڑا شیطان قسم دا بندہ جے شیطانیاں پھیلاندہ ہے اے زبان شیطان کواری ہے نو شیطان بنائی بیٹھی ہے زبان اللہ اکبر اسے تصویر دا تینو دوسرا رخ وکھاواں آج بندے اے تسی جننے آئے بیٹھے جے کوئی مینوں امید ہے شیخو پورے تو بھی آئے ہونے نے کوئی جنو شہرہ ورکا تو بھی آئے ہونے نے کئی حضرات محترم گھنٹہ کار دے قریبوں کدی ایک دو وزیرہ باتوں میں علماء آئے نے دیگر جناب علاقے ہیں چو بندے آئے اللہ اکبر یار کتھے جاندے پہ جے اکھے گجرہ والے جا رہے ہیں اوتھے کی کرنا جے خیالی چوک اندر آج شافی معاشر دے نام تو بڑی بڑی سالانہ کانفرنس ہوندی پئی ہے اوتھے کی کرو گے علماء دے بیان سننے نے ایڈا بڑا پینڈا کی جاندے ہو شیخو پورے تو کیدا بیان سننا جے اگر تہانوں نہیں پتا اوتھے قاری احمد حسن ساجد صاحب نے بیان کرنا ہے تہانوں نہیں پتا اوتھے مولانا وقاص فروقی صاحب تشریف لے آ رہے ہیں تے آئی گئے نے ماشاءاللہ اللہ آنا قبول فرمائے اللہ اکبر نعرہ تکبیر نعرہ تکبیر شان صحابہ وکیل صحابہ حضرت مولانا وقاص فروقی صاحب وکیل صحابہ حضرت مولانا وقاص فروقی صاحب اہلا سہلا مرحبا وہ یار انہا وڈا پینڈا کر کے آ رہے ہیں کی مسئلہ ہے اگر اتھے مولانا فروق آسم صاحب نے بڑی بڑی کانفرنس کرائیے مولانا وقاص فروقی صاحب لاہوروں آ رہے ہیں بڑا سونا بیان کر دینے اور کون آئے گا شیر ربانی مولانا نیف ربانی صاحب آ رہے ہیں مولانا عبید الرحمن محسن صاحب آ رہے ہیں پروفیسر علامہ عبدالرزاق ساجد صاحب آ رہے ہیں سائی والوں ایک فقیر آ رہے ہیں اسی تقریرہ سنن جانا ہے ایتھو بندے تیار ہوندے جو جمعے والے دن کتھے جا رہے ہو اگر فیصلہ بات جاندے پیاں کی کرنا جے جمعہ پڑھنا ہے کدے پیچھے پڑھو گے قاری احمد حسن ساجد صاحب پیچھے پڑھنا ہے کدے پیچھے قاری بنیامین عابد صاحب پیچھے پڑھنا ہے ایتھو بندہ تیار ہویا پتوں کی جا رہے ہیں کتھے جا رہے ہیں جمعہ پڑھن جا رہے ہیں کدے پیچھے قاری یاسین بلوچ پیچھے قاری خالد مجاہد صاحب پیچھے پڑھن جا رہے ہیں اور یار ایتھے کیوں نہیں پڑھدا کیوں ایڈا لمبا سفر کرنا ہے آندا جی تہانوں پتہ نہیں قرآن پڑھ دے نے سینہ ٹھار دے نے بیان کر دے نے دل موہ دے نے زبان ہی بڑی مٹھی ہے وہ ایک گل ساری زبان دی گجرہ والا دے بسیا زبان دے بول انہوں شیطان کمان دے پینے زبان دے بول انہوں محبوب عوام کمان دے پینے جویں دی زبان ہونی ہے اونج دا تیرا تعارف ہونا ہے اونج دی تیری شناخت ہونی ہے زبان چنگی بنا زبان چنگی بنا زبان تے پیرا دیا کر میرے نبی دی زبان بڑی پیاری سی حضور دے بول بڑے مٹھے تے پیارے سن اللہ اکبر اوہ سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار ویکھو دشمنان بھی تعریف کی تھی کملی والے دا کردار ویکھو کملی والے دا کردار ویکھو سونی اکھیاں تو بارے ستارے چن انگلی دے من دا اشارے چن انگلی دے من دا اشارے مسکراوے تے چانن کھلارے او تے مکھڑے دے انوار ویکھو اللہ اکبر میں قربان جاواں میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مبشر بن کے تینوں بھی جنت دی بشارتاں دتیاں نے زبان ٹھیک رکھ اپنی شرمگاہوں غلط استعمال نہ کر والحافظین فروجکم والحافظات مومن مرد بھی حیا والا مومن عورت بھی حیا والی مومن مرد بھی اپنے نفس دی حفاظت کردا ہے مومن عورت بھی اپنی شرمگاہ دی حفاظت کردی ہے لہذا ویر جی تسی انہاں دو چیزاں تے جناب حفاظت کرو انہاں دے پیرا دیو انہاں دی ضمانت دیو کملی والا جنت دی ضمانت دیندا ہے جنت مل جائے گی انا ارسلنا کا شاہدہ شاہدہ مبشرا و نذیرا تیسری میرے نبی دی صفت ذات کریم اندر فرمایا سی نذیر بنایا ہے نذیر دا معنی کیے اللہ اکبر عام تے معنی تسی ہونے ڈران والے مگر میں معنی نہیں کریا کردا میں معنی پتہ کی کرنا اللہ دے عذاب تو آگاہ کرنا
والے میرے پیغمبر اللہ دے عذاباں تو لوگوں نو آگاہ کردے رہے نے، آخرت دیاں ہولناکیاں تو آگاہ کردے رہے نے۔ میرے نبی دسیا لوگوں سود نہ کھایا جے انجام بڑا پیڑا ہوئے گا، رشوت نہ لیا جے انجام بڑا پیڑا ہوئے گا، سود دا مال کھان والے دا، رشوت لین والے دا، ڈکیٹیاں کرنے والے دا، لوگوں نو پریشان کرنے والے دا، بے نمازی دا انجام بڑا پیڑا ہے، سود خور دا انجام بڑا پیڑا ہے، رشوت لین والے دا انجام بڑا پیڑا ہے، جڑا زکات روکے او دا انجام بڑا پیڑا ہے۔ قبر دے عذاب بیان کیتے، حشر دیاں سختیاں بیان کیتیاں، جہنم دیاں ہولناکیاں بیان کیتیاں، تے امت نو پیغام دیتا میری امت دے لوگوں ڈر جاؤ کہنا تے رب کولو یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ۔ اللہ اکبر فرمایا لوگو ڈر جاؤ کائنات رب کولو، آن والے کل دی تیاری رکھو، آخرت دی تیاری کر لو۔ میرے نبی اللہ دی عذاب تو آگاہ کردے رہے، رب دی عذاب تو لوگاں نو مطلع کردے رہے، ڈراندے رہے، لوگو اللہ دی عذاب تو بچ جاؤ، رب دا عذاب بڑا سخت ہے۔ اللہ اکبر نذیر جو بن کے آئے نذیر، اگلی گل کرا اب اللہ تعالیٰ فرماندے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ، میرے نبی داعیے اللہ بن کے آئے، داعیے اللہ تے داعیے اللہ دا معنی کیے میرے نبی اللہ اکبر داعی بن کے آئے اور اللہ بلبلان والے بن کے آئے۔ میرے نبی لوگاں نو حجراں تو قبراں تو شجراں تو ہٹا کے پتھراں دی عبادت، چاند سورج دی عبادت، آگ دی عبادت، درختاں دی عبادت، اللہ اکبر قبراں دی عبادت تو ہٹایا تے ایک اللہ بل بلایا، اللہ بل اور دنیا والے ہو رب نو وحدہ لا شریک منو تے اللہ دا کسی نو ثانی نہ بناؤ، او کلا عبادت دے لائے کے عبادت اللہ دی کریا کرو۔ یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ اللہ اکبر قرآن پڑھ پڑھ کے سنایا تے لوگاں نو اللہ مت بلایا، لوگو عبادت اللہ دی کریا کرو، جنہیں تو نو پیدا کیتا ہے، کاڑے تو پیڑیاں نو ہی اللہ نے پیدا کیتا ہے، زمین رب نے بنائی، آسمان رب نے بنایا، بارش اللہ نے بسائی، اناج رب نے اگایا، فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ تسی چنگی طرح جان دے جے، علم رکھ دے جے، شعور رکھ دے جے، زمین بنانے چ رب دا کوئی شریک نہیں، آسمان بنانے چ رب دا کوئی شریک نہیں۔ میرے نبی اللہ بل بلاندے رہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ یہ فرمایا قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ ول بلایا، اللہ ول بلایا، لوگاں نو پیغام دیتا رب دی توحید دا، اوے اللہ دا دیتا رزق کھانے والے، اللہ دا دیتا رزق کھانے والے، نیازاں تے غیران دا نہ لانے والے، شکل تیری سونی بنائی تے اللہ، جے تندرستی تینو عطائی تے اللہ، جے نعمتاں دیوے ہزاراں تے اللہ، سنے تیریاں جے پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی،
پھر بھی او دے بلو رو گردانی لڑی تیرے دنداں دی کنے پروتی جڑے تیری اکھیاں دے وچ گول موتی متھا چن ورگا تے تلوار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو سوارے کنے تیرے رخسار ابرو بنا سکتا کونے اکھاں نت کرنا اے مولا دیاں مہربانیاں چننا ٹھنڈے دل کر غور تے دس مینو اے ہاتھ پیر کس نے عطا کیتے تینوں زبان بولنے لئی کنے دیتی میاں ویا گلاں کرنے ٹکے ٹکے دیاں ویا گلاں کرنے ٹکے ٹکے دیاں قدرت بلوں ایک اکھ ہو جاوے گانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ٹانی تے دنیا دے پیران دا لگ جاوے میلا گورو سارے آ جان ہر گردہ چیلا لگاوے پھر زور اکیلا اکیلا کبھی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بنا بھی لوے گا او دے نال کچھ بھی نظر نہیں پاوے گا ہاں بناون والا پھر بھی قیمت لوے گا اوے جنے تینوں مفت وچ سب کچھ عطایا تو احسانیوں دے دا کی مل پایا تو احسانیوں دے دا کی مل پایا کڈا بے وفائیں کڈا دغابادے کھاندا رب دا دتائیں پیندا رب دا دتائیں پہندا رب دا دتائیں نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ حاجت روا مشکل کشا سیرت شاہ معاشر صلی اللہ علیہ وسلم کڈا بے وفائیں دیتا رب دا کھانا ہے پہننا رب دا دیتا ہے اللہ اکبر ذات محترم اللہ دا دیتا پینا ہے تے رب دی نہ شکریاں کرنا ہے تے رب دے گرے کرنا ہے تے غیراں دے سامنے جھک جانا ہے کنوں حیا نہیں آندا کائنات دے رب نے تیری دنیا دا نظام چلایا ہے اللہ دیاں نعمتاں بے شمار استعمال کرنا ہے تے پھر رب دا در چھڑ کے غیراں من چلا جانا ہے کیوں نہیں حیا آندا کیوں نہیں قدر کردا یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک کیڑی چیز نے تینوں دھوکے وچ پا دیتا ہے اللہ دے معاملے اندر اوے رب دا دتا کھان والے تے رب دے گیت نہیں گانا ہے کیوں جگہ جگہ ٹکرا مانا ہے کیوں جگہ جگہ جانا ہے اللہ سنیا اج سیرت شافعی معاشر کانفرنس دے اندر اسی ایک پیغام دینا چاہنے ہاں اللہ ایڈے وڈے مجمع دے اندر میں ایک گل فقیر کرنا چاہنا اللہ مولانا فاروق قاسم صاحب دیاں محنتاں نے اینی میری جماعت دے علماء مرکزی جمعیت پہ موجود نے اللہ سنے آسی بڑے گناہگاراں بڑے خطاکاراں بڑے بڑے پاپیاں پر مولا تیرا احسان ساڈے تے وے اسی کدی کسے دے سامنے سر نہیں جھکایا تیرے علاوہ اللہ تیرا در چھڑ کے کسے دے سامنے ہاتھ نہیں پھیلائے اللہ تیرا در چھڑ مارا کھاندے رہے ہاں گالیاں سن دے رہے ہاں تانے مار دے رہے ہاں ذاتاں نے سن دے رہے ہاں پر اللہ سنیا تیرا در چھڑ کے نہیں گئے آج بھی توحید دا پیغام دیندے پیاں آج بھی تیری وحدانیت دا پیغام دیندے پیاں آج بھی تیرے سنے نبی دی عظمت دا پیغام دیندے پیاں اللہ کائنات دے ربا اسی گناہگاراں اج دا پروگرام ویکھ لے اللہ میرے پیراں دی محنت ویکھ لے اللہ ساڈی گفتگو ول ویکھ لے اللہ ساڈے روندیاں حالاں ول ویکھ لے اے کائنات دے ربا اور کچھ ساڈے پلے نہیں عقیدہ توحید ساڈے پلے اللہ تو نجات کر دے اللہ سنو معاف کر دے اللہ سنو جنت دا وارث بنا دے اللہ اکبر توجہ کرے اجے غور کرے اجے میں نبی پاک علیہ السلام دے حضرات محترم مصحف حمیدہ بیان کرنا وا حضور آئے تے کس واسطے وداعیاں
الاللہ بِإِذْنِهِ، میرے نبی داعی الاللہ بن کے آئے، اللہ آخری تے میرا سلام ہے۔ حضور اللہ تعالیٰ فرماندے نے وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، فرمایا دنیا کائنات دے لوگوں اسا نبی پاک نو داعی الاللہ بنایا ہے اللہ ول بلان والے، تے اسی سونے نو سراج منیر بنایا ہے۔ سراج منیر بنایا، سراج منیر دا مطلب کی ہے چمکدا ہویا آفتاب، روشن چراغ بنایا ہے۔ میرے پیغمبر نو اللہ تعالیٰ نے ایک سورج او آسمان والا، ایک سورج زمین والا، او سورج اے سورج فرق کیے، او سورج صبح نو طلوع ہوندا ہے شام نو غروب ہوندا ہے۔ اے میرے نبی والا جڑا سورج سراج منیر والا ہے، اے جدوں دا طلوع ہویا ہے ہن قیامت آ جائے گی، ایدیاں کرناں پھیلدیاں ہی رہن گیاں، اللہ اکبر دے چرچے ہوندے ہی رہن گے، دے تذکرے ہوندے ہی رہن گے۔ یادا ویر جی آج دی کانفرنس دا پیغام سیرت شافعی معاشر دا پیغام دے کے گل مکانا چاہنا، میرے نبی سراج منیر آئے نے، سراج منیر بن کے آئے نے۔ ایک محبت دی گل نے دل دیاں تختیاں تے لکھو فقیر دا جملہ، یار ویکھو نا سانو گلاں کر دیو، مندے کوئی نہیں، ادب کوئی نہیں کر دے، احترام کوئی نہیں کر دے، اسی تے ساریاں سیڈاں چھڈ کے پیریوں نو من لیا ہے، رہبریوں نو من لیا ہے، اپنا لیڈر ہی انہوں من لیا ہے، پیشوا دے مقتدار ہی انہوں من لیا ہے، کہ تسی جگہ جگہ دل لا کے پھر بھی محب رسول بنے بیٹھے جے۔ آؤ اہل حدیث دا پیغام نوٹ کر لو، اہل حدیث دے ادنج چوکی دار دی گل نو اج دل دیاں تختیاں تے لکھ لو۔ اللہ اکبر، سونے محبوب سراج منیر بن کے آئے، کہ سراج دا مطلب سورج ہے۔ حضرات محترم ایمانداری نال دسیا جے پیغام جے، او جڑا آسمان دا سورج دن نو چڑھدا ہے نا، او جدوں آب و تاب آ جاندا ہے، دوپہر لگ جاندی ہے، زور دا ویڑا ہو جاندا ہے، اودوں کدی تسی موم بتیاں بالیاں نے، اودوں کدی تسی دیوے بالے نے، اودوں کدی تسی لائٹاں بالیاں نے، نہیں بال دے۔ ایتھے تواڈے خیالی چوک اندر کوئی بندہ دن دے اجالے چ موبائل دی لائٹ بالی کھڑوتا ہوے زور ویلے، ہر بندہ اونوں لٹ کے جناب روک کے کہندا ہے اوئے بھائی موبائل دی لائٹ بند کر لے۔ اونے کہ جی کی مسئلہ؟ آندا اللہ دیا بندیا آؤ ویکھنا سورج چڑھیا ہویا، سورج چڑھیا ہے تے روشنیاں پھیل رہیاں نے کرنا، ایدی کیڑی لوڑ ہے، ایدی کیڑی حیثیت ہے؟ تے او اگوں کہندا لو جی میں بھول گیا سی، مینوں پتہ نہیں لگا۔ تسی آکھنا بندے بھول جاندے نے، یا اگوں آکڑن لگ جاوے تے کہے نہیں نہیں میں اپنی لائٹ تو کام چلانا ہے، میرا میرے دیوے دے بغیر گزارا ہی نہیں، میری لائٹن دے بغیر گزارا ہی نہیں، تے پھر کی کہو گے؟ اسی کہنا بندہ تمڑا ہو گیا ہے، چتلا ہو گیا ہے۔ اوے انج سنیا جدوں سراج منیر آیا، سورج اللہ نے چمکا چھڈیا ہے، ساڈا عقیدہ ہے کسے لالٹن دی لوڑ، کسے دیوے دی لوڑ، کسے موم بتی دی لوڑ رہی کوئی نہیں، سراج منیر کافی ہے، سراج منیر۔ اللہ اکبر، اوے جوڑ نہیں حضور دا جواب نہیں، حضور دا جواب رہن دے، جواب نہیں۔ پیغام سنو اہل حدیثاں دا پیغام، من دے کوئی نہیں، اسی ساڈی دعوت سنو۔ جواب نہیں، جواب نہیں حضور دا جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے، حضور دا جواب نہیں جواب رہن دے۔ نگینیاں دی بات نہ خزینیاں دی بات کر، اے کملیا حضور دے پسینے دی بات کر، نگینی دی بات نہ خزینے دی بات کر، اے کملیا حضور دے پسینے دی بات کر، پسینے دی بات کر۔ چھوڑ پرا اپرا چھوڑ پرا ذکر گلاب رہن دے، لا جواب نو تجا جواب رہن دے، حضور دا۔ جدوں سراج منیر ساڈے کولے تے ساڈا پیغام بھی سن لو، جس دن دا میں پڑھیا ہے رب دے قرآن نو، سینے لایا سونے مصطفیٰ دے فرمان نو، چھوڑ پرا اور کوئی کتاب رہن دے، لا جواب نو تلا جواب رہن دے، چھوڑ پرا اور کوئی
اور بڑا پیارا جملہ ہے، پوری تقریر دا نچوڑ ہے، پوری تقریر دا نچوڑ توجہ کرے آجے حشر دیارے جدو تپ نے ستوڑائی اوتھے غور کوئی پھر نظری نہیں آڑائی اوتھے غور کوئی پھر نظری نہیں آڑائی اسی شاف معاشر دے نام تے جلسے کیوں کرانے ہیں سن لو اوتھے غور کوئی پھر نظری نہیں آڑائی کہ حضور فرمان گے اللہ جی امتی نے میرے حساب رہن دے نعرہ تکبیر نعرہ دا جواب تو صحیح طرح نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب مدنی جمعیت اہل حدیث پاکستان حشر دیار جدوں تپ نے ستوڑائی اتھے غور کوئی پھر نظری نہیں آنائے تے شاف معاشر بولن گے اللہ امتی نے میرے حساب رہن دے لا جواب نو لا جواب رہن دے حضور دا جواب نہیں نبی دے صحابہ ساڈی اکھیاں دے تارنے حسن و حسین سانو جان تو ہی پیارے نے حسن و حسین سانو جان تو ہی پیارے نے جان تو ہی پیارے نے او جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا حضور سراج منیر نے نبی پاک علیہ السلام دیا صفتہ تو انہوں سنائیاں نے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے بندے علماء نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دید ہوندی اکھیاں دید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا سونا مہمان ہوندا آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو زہرا دے لاڈیاں نو جنتی شہزادیاں نو جنتی شہزادیاں نو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا عثمان و علی ویندا صدیق تے عمر نال دل دا یارانہ ہوندا
حسن و حسین دا سامنے نہ دا آخری جملہ تے میرا سلام جے کہ بڑا بڑا جملہ ہے محبت کرے آجے پیار کرے آجے الیاس میں تارے جاندہ جے تیبہ وچ مرے جاندہ اسی سارے تاری جاندے مدینے وچ مرے جاندے الیاس میں تاری جاندہ جے تیبہ وچ ماری جاندہ مدینے وچ مرے جاندہ پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ ماہی انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نہ ہوندا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے